عمر او حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی نبی پاک سرکار دو عالم دی پیاری مسجد حضرت سیدنا عمر بن خطاب جناب خطبہ دے رہے نے خطبہ دیندیاں حضرت سیدنا عمر بن خطاب نے کیا یا ساریت الجبل اے ساریا پہاڑ دی اوڑ دے اندر ہو جا صحابہ کرام کہندے نے اسی حیران ہو گئے پریشان ہو گئے کہ جناب اتھے تے حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ موجود نہیں نے حضرت ساریہ مقام نہاون تے جناب والا جنگ پہ لڑ دینے کفار نال لیکن حضرت سیدنا عمر بن خطاب نے منبر نبی تے کھڑے ہو کے مسجد نبوی تے کھڑے ہو کے آپ نے ویکھ لے آئے حضرت ساریہ کے میں جنگ پہ کر دینے اس واسطے میں ایسا فرما دینے کہ جے رب تینوں دل دیاں اکھیاں دے وے تے چاننے ہووے نوروں محبوبانو نظری آوے تے کیا نیڑے کیا دوروں قربان جاواں دوستان محترم اے حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا عمر بن خطاب نے مسجد نبوی دے اندر ویکھے آئے صحابہ کرام کہندے نے جدو حضرت ساریہ واپس آئے اساں نے تاریخ نوٹ کر لئیے دن نوٹ کر لیا جمعۃ المبارک والا دن نے حضرت ساریہ آگئے فرمایا ساریہ حضرت عمر نے تینوں مسجد نبوی دے اندر پکارے آئے حضرت ساریہ کہندے نے لوگوں اسی ان قریب جنگ دے اندر سانو ناکامی ہو جاندے اگر حضرت سیدنا عمر بن خطاب دی آواز سانو نہ پہنچ دی کتے مسجد نبوی ہے کتے جناب والا ایران ہے جتھے حضرت ساریہ جنگ پہ لڑ دینے لیکن حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جناب والا انہوں اتھے آواز پہنچائیے اے شان نبی پاک سرکار دو عالم دے غلامہ دے تے کہنا اللہ کہندہ ہے چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دیں دنیا کی یہ شان ہے خدمت کاروں کی سردار کا عالم کیا ہوگا کون حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او عمر جنہوں میرے نبی نے منگ کے لے آئے او عمر جنہ دے بارے میرے نبی نے فرمایا اے عمر جس راستے وچ تو آ رہے ہوئے شیطان او راستہ تبدیل کر لیندہ ہے او حضرت سیدنا عمر بن خطاب جناب والا دریائے نیلے حضرت عمر بن علاس حضرت سیدنا عمر بن خطاب نے گورنر بنا کے بھیجیا کچھ عرصے تو بعد حضرت عمر بن علاس نے خط لکھیا فرمایا امیر المؤمنین دریائے نیلے ہر سال ایک کواری لڑکی بناؤ سنگار کر کے جناب والا اعلیٰ لباس پہنا کے دلہن والا لباس پہنا کے جدو تک دریا دے حوالے نہ کیتا جائے دریا چلن دا نا نہیں لیندہ ہے حضرت سیدنا عمر بن خطاب دی جناب کول خط آیا ہے حضرت سیدنا عمر بن خطاب نے خط دا جواب دیتا ہے دریا دے نام خط لکھے آئے اتھے نام منن تے جناب ساڑھے اپنے کوئی گل نہیں مندے بچے کوئی گل نہیں مندے لیکن حضرت سیدنا عمر بن خطاب خط لکھ رہے جناب کس نو خط لکھ رہے دریا نو خط لکھیا جا رہے آئے تے خط پہ لکھ دینے فرمایا اے دریا اگر تو اپنی مرضی نال چل دائیں پھر سانو تیرے پانی دی ضرورت کوئی نہیں اگر رب دی مرضی نال چل دائیں پھر خط ملن دی دیر تے شروع جاری ہو جاویں صحابہ کرام فرماندے نے حضرت سیدنا عمر بن علاس فرماندے نے خط دریا دے اندر سٹن دی دیر کہ دریا جناب والا
چھے ہاتھ بلند ہو گیا ہے کہ اس وقت تو لے کے آج تک دریائے نیل جناب والا بند نہیں ہویا ہے. اے کون؟ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. او عمر، مدینہ طیبہ دے اندر زلزلہ آ گیا ہے. حضرت عمر نے اپنا ساتھ درہ مارے آئے کہ اے زمین رک جا، کیا عمر نے تیرے اتے انصاف نہیں کیتا ہے؟ او حضرت سیدنا عمر بن خطاب جناب والا، نبی کریم سرکار دو عالم دی محبت دل دے اندر موجود ہے. نبی پاک سرکار دو عالم دی آل دی محبت موجود ہے. میرے نبی دی گھر والیاں دی محبت حضرت سیدنا عمر بن خطاب دے سینے دے اندر موجود ہے. ساری زندگی دعا کر دے رہے، اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اے اللہ میں نو شہادت دی موت عطا فرماویں تے یا اللہ میرا مدفن نبی دے شہر دے اندر بنا دیویں. اللہ نے کیسی دعا قبول فرمائی ہے، سنیں دوستان محترم. میرے نبی نے فرمایا بروز قیامت جناب والا جیڑا بندہ جس جگہ تے شہید کیتا جائے گا او جگہ بھی اس بندے دے بارے گواہی دے گی. جس چیز نال شہید کیتا جائے گا او جگہ بھی جناب والا او چیز بھی اس بندے دے بارے گواہی دے گی. واہ حضرت سیدنا عمر بن خطاب آپ دی شہادت قربان جائے. کسی شہید دی شہادت دی گواہی جناب والا بندوق دے گی، کسی شہید دی شہادت دی گواہی جناب والا میدان بدر دے گا، کسی شہید دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسی شہید دی شہادت دی گواہی تیر دے گا، کسی شہید دی شہادت دی گواہی تلوار دے گے. پر واہ عمر آپ دی شہادت تو قربان جائیے، آپ دی شہادت دی گواہی میرے نبی دی مسجد نبوی دا مصلی دے گا. تے حضرت سیدنا عمر بن خطاب نے حضرت سیدنا عائشہ الصدیقہ، صدیق باپ دی صدیقہ بیٹی، آپ نو جناب پیغام بھیجے آئے کہ میرا دل کردہ ہے میں نبی پاک سرکار دو عالم دے روزہ اطہر دے اندر دفن ہوا. حضرت امی جان عائشہ الصدیقہ ام المؤمنین نے اجازت فرمائے، فرمایا عمر آپ نو اجازت ہے تے او خواب جڑا حضرت سیدنا عائشہ الصدیقہ نے ویکھیا سی کہ میری گود دے اندر 3 چن موجود نے، او خواب دی تعبیر بھی پوری ہو گئی ہے. دوستان محترم، اے حضرت